دوپہر دا ویلا آیا نا تے اما حلیمہ دے بچے روندے جنگل والوں گھر آ رہے تے اما حلیمہ دا رنگ اڑ گیا. کی ہو گیا؟ بچے رو کے کہنے لگے اما جی او جڑی بکری حضور دی سی نا، او جڑی تساں سفید رنگ دی بکری حضور لی رکھی ہے نا، میرے ویر محمد لی ان شیر لے گیا. اما حلیمہ تے رون لگ پئی. نبی پاک دی اجے 2.5 سال دی عمر سی تے آپ نے دیکھا کہ اما رو رہی تے ماں نو تے میرا نبی روندا نہیں نہ ویکھ سکدا، کیونکہ سارے جگ دیاں ماواں روندیاں نو چپ کرانے محبوب آیا. آکھیا امی کیوں رو رہے؟ آکھیا سونےو ساڈی بکری نو شیر لے گیا. نبی پاک نے فرمایا امی جی تسی روو نا، بکری میں لے کے آنا. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالے بولے سبحان اللہ. اما حلیمہ نے حضور فرما دے اما جی بکری میں لے کے انا. اما حلیمہ نال ٹریاں حضور جنگل دے کنارے ہے 2.5 سال دی عمر. نبی پاک فرما دے او جنگل دے شیرو ساڈی بکری واپس کرو. پٹواری صاحب اینا میرے نبی نے فرمایا تے سارے جنگل دے جانور کٹھے ہو کے آ گئے. اگے اگے ایک وڈیرا جے شیر تے انہیں اگے اگے بکری لگائی ہے. بکری لے آگے شیر نے میرے نبی دے قدمہ چ رکھی. سید عالم نے اس طرح کر کے کان تو پکڑ کے نہ تے شیر نے حضور فرما دینے اے ساڑی بکری کیوں لے کے گئے سو؟ تے شیر قدمہ دے ہوتے ہونٹ رکھے تے رو کے کہہ لگا سونیا بکری نو پوچھ لے پانی میں پلایا پٹھے بھی کھلائے. حضور نے فرمایا پھر لے کے کیوں گئے سو؟ شیر رو کے کہنے لگا میں تے دساں گا تے جے بے ادبی معاف ہوئے تے سچی دسو اج تسی بکریاں چارن کیوں نہیں آئے؟ حضور نے فرمایا امی جی نے روک لیا سی نا، امی دا دل نہیں سی لگدا، تسی ساڈی بکری کیوں لے کے گئے؟ شیر رو کے کہنے لگا کملی والیا بڑے راہ ہو گیا سونیا میری زندگی دا پتہ کوئی نہیں. جنگل چ مشہور ہو گیا کملی والے بکریاں چارن آندے نہیں. سونیا 2 دن آندا رہیا ہے میں درختاں پیچھے چھپ کے دید کردا رہیا ہوں. اج کملی والے تسی نہیں آئے. مینوں خیال آیا عمر دا پتہ کوئی نہیں کدرے نے سونے نو ویکھیا باج نہ مر جاؤ. اساں جنگل دے درندیاں نے مشورہ کیتا سونے دی بکری چک کے لے اونے. سونا بکری لینا ہوئے گو رج کے دید گھر لوانگے. میرے آقا نے بکری لے کے گھرے آگئے. آؤ جامو بولا والے اسی بھی رو گرد کریے کملی والے آؤ. اس شیر نے بکری دا بہانہ بنایا تو دید کرا بنا گئے ہو. اسی بھی ماپا دا بہانہ بنائی بیٹھے جی میں انہوں دید کرائی ہے سانو بھی دید کرائی. کرنے سونے اسی بھی تے بہانہ ہی بنا کے بیٹھے ہیں.